اور تربوزاں والے واڑے چ میں پہنچا، لیکن سارے ہی واڑے دا ستیاناس ہویا پیا ہیگا۔ کسے نے سارے ہی پودے پاٹ دتے ہن گے۔ گوبھی دے ماشاءاللہ کنے پیارے پودے اگے کھلے ہن گے، سارے ہی کسے نے پاٹ دتے ہن گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تو سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے تے اج دا ولاگ کردے آں گے شروع۔ اور تمام بھین بھائیاں دے اگے اک میری چھوٹی جہی ریکویسٹ ہے کہ اپنے قیمتی وقت چ صرف 2-4 منٹ سانوں دتے جے کرو، ساڈیاں ساریاں ویڈیو دیکھیا کرو، کیونکہ کنہاں ویڈیو تے زیادہ ویوز آندے ہن گے اور کنہاں تے کم ویوز آندے ہن گے۔ تقریباً 750 پلس سبسکرائب ہو گئے، لیکن ویوز تقریباً 200-250 آندے ہن گے۔ تے ایندا مطلب ہے کچھ بھیناں بھائی سانوں چھوڑ گئے ہن گے۔ تے باقی کیہڑے بھیناں بھائی سانوں چھوڑ گئے ہن گے، انہاں دے اگے میری ریکویسٹ ہے کہ ساڈیاں ساریاں ویڈیو دیکھیا کرو۔ اگر تہانوں بھین بھائی ساڈی ویڈیو نہ پسند آوے تے کمنٹ کر کے تسی بھین بھائی دسیا چا کرو بھئی اس طرح شان علی توں ویڈیو بنا۔ اگر اس طرح میں ویڈیو نہ بناواں تے فیر تہاڈا بھین بھائیاں دا حق بندا ہیگا مینوں چھوڑنا۔ تے باقی میں انشاءاللہ تعالیٰ اوہو جہی ویڈیو بنائی کرساں کہ اوہو جہی تہانوں بھین بھائی پسند آئی کرے۔ باقی تمام بھین بھائی دے اگے ریکویسٹ ہے کہ ساڈیاں ساریاں ویڈیو دیکھیا کرو۔ کتنے سبسکرائب ساڈے ہون گے، اتنے ویوز آیا کرن ماشاءاللہ، فیر میں بہت زیادہ خوش ہویا کراں گا، کیونکہ کیہڑیاں ویڈیو تے کم ویوز ہوندے ہن گے، اس دن میں بہت زیادہ پریشان ہو جاندا کہ امی جان ہی بہت زیادہ پریشان ہو جاندی ہیگی۔ بعض اوقات میں امی جان نوں دسدا ہی نہیں ہیگا بھائی اس ویڈیو تے انے ویوز آن گے، اس تے انے ویوز آن گے۔ کیہڑیاں تے زیادہ ویوز آ جاندے ہن گے، اس دن میں امی جان نوں دس دیندا ہیگا، امی جان اج آپاں دی ویڈیو اتنی چلی ہیگی۔ امی جان ہی بہت زیادہ خوش ہو جاندی ہیگی تے اور ساڈی فیملی بہت زیادہ خوش ہوندی ہیگی۔ باقی تمام بھین بھائی دے اگے ریکویسٹ ہے کہ بھائی کسے انسان نوں راضی کرنا، اللہ تعالیٰ ہی اس بندے تے راضی ہوندا ہیگا۔ باقی تمام بھین بھائی دے اگے ریکویسٹ ہے کہ ساڈی فیملی نوں راضی کیتا کرو، ساڈیاں ویڈیو ساریاں دیکھیا کرو۔ اور اللہ تعالیٰ تہانوں تمام بھین بھائی نوں خوش تے آباد رکھے، جیہڑے ساڈی ویڈیو دیکھدے ہن انہاں نوں وی اور جیہڑے نہیں دیکھدے ہن گے انہاں نوں وی۔ تے باقی تمام بھین بھائی دے اگے ریکویسٹ ہے کہ ساڈے چینل سبسکرائب کرو۔ تہاڈے اک سبسکرائب کرن نال ساڈا چینل کامیاب ہو سکدا ہے، کیونکہ قطرے قطرے سے دریا بنتا ہے۔ اک اک سبسکرائب مل کر ساڈے 1000 سبسکرائب پورے ہو جاون گے تے اور اسی کامیاب ہو جاواں گے۔ اور امی جان ہوری ایتھے پچھے مکی بیج رہی ہن گے، چل تے تہاڈے بھین بھائی شیئر کردے آں۔ اور ایتھے مکی دے بیج نوں دوائی وغیرہ لگی پئی ہیگی۔ دوائی تے بھائی ہوری تاں دی وجہ توں لاندے ہن گے، کیونکہ بیج نوں تھلوں کیڑے وغیرہ کھا جاندے ہن گے، تے تاں دی وجہ توں بھائی ہوری ایہہ دوائی استعمال کردے ہن گے۔ تے اور امی جان ہوری ایتھے مکی بیج رہیاں ہن گے، تقریباً 10-12 بندے بن جاندے ہن گے۔ ماشاءاللہ کافی ساری بیجی کھلے ہن گے۔ تے اور ایدھرلی سائیڈ تے بھائی ہوری ناکے نکالدے پئے ہن گے۔ آہ ساری لائن ایہہ وی امی ہوراں نے بیجنی ہیگی تے باقی میں بیجاں گا۔ باقی اس لائن which میں رلاں گا، کیونکہ ایدھرلی لائن which شاہین ہوری رلیاں ہوئیاں ہن گے تے حساب انہاں دا پوری طرح نہیں ہونا ہیگا۔ شاہین دی جگہ تے امی جان بیج رہی ہیگی، تاں دی وجہ توں فیر میں ایدھرلی سائیڈ والی مکی تے جیہڑا رل جاواں گا انہاں دے نال۔ اور ایتھے آلوواں دی پٹائی ہو رہی ہیگی، چل تے اوہ وی تہاڈے بھین بھائی شیئر کردے آں گے۔ تے اور اپنے تربوزاں لئی چل تے پھیرا ماردے آں گے۔ اور امی جان تے محمد عثمان ایتھے مکی بیج رہے ہن گے۔ انہاں نوں میں ایدھرلی سائیڈ تے لیاندا ہیگا، کیونکہ ایدھوں دوسرے میرے کزن ہوری وچ ولاگ دے آ جاندے ہن گے۔ تے ایہہ سائیڈ توں امی جان ہوری بیج رہیاں ہن گے ہن۔ ہاں جی، وی اوہ نال نا چھوہر ہن تے انہاں دی وجہ نال اوہ ولاگ دے وچ آ نہ جاون، تاں ہاں جی۔ اک سائیڈ تے لا لئی نے مکئی۔ ہاں جی۔ تے ایہہ امی جان ہی ہن تھکی کھلی۔ اوہ تے تھکنا تاں ہے نا، مڑ مجبوری دے مگر لانی تاں ہوندی وی ہے نا۔ بالکل امی جان۔ ہاں جی، تے جیہڑی شاہین ہے، اوہ دوئی لیبر نال وگ گئی، تے میں ایتھے آ گئی آں، تے توں ہن پیا نا بھئی امی میں لانی، چلو میں گھر وگ جانی آں، تے اودوں صائمہ نوں گھل دے، سو آہندی آ، امی تیتھوں نہیں لگدی مکئی۔ ہاں جی۔ توں گھر آ جائیں، گھر دا کر لویں، تے امی میں مکئی لا لیساں۔ مینوں تے کھالیاں وچوں آلو ہی لبھدے پئے نے۔ چنگا ہے، محمد عثمان تاں آلو ہی ایتھے کٹھے کیتی کھڑا ہے۔ زمین آئی تے وچوں نا ہر کھالی دے وچوں نا کلو اک آلوواں دا لبھ جاندا۔ ہاں جی۔ جیویں عثمان تے جیہڑے شاہین اگے چگدے رہے تے جیہڑے آپاں دے نال دے دوئے ہن لیبر، انہاں نہیں چگے۔ ہاں جی۔ آپاں دے گھر آئے نہیں، آپاں شادی تے لگے وتے ہن، انہاں آپاں دے مگروں چگ لئے۔ چلو آپاں دے ماشاءاللہ شکر ہے، مکدے وی نہیں بڑے۔ ہاں جی، شاہین نے کل ہی کافی سارے آلو چگے آن گے۔ تے محمد عثمان اج کافی سارے چگی کھلا ہیگا، کوئی ہور ہی وچوں مل جان گے۔ تے پت توں وی لاویں آ، توں اس طرح دا نا، توں سکول ہی جانا ہوندا، آ ولاگ ہی بنانا ہوندا۔ چلو جیسا ٹائم لگ گیا، ہاں جی۔ بھئی مینوں ساہ کڈھانا ہویا تاں فیر ادھر جیسا ٹائم ہویا۔ امی جان، تیری جگہ تے صائمہ آ جاسی تے میں اس اگلی کیڑے نال لائن مکی دی، اس میں رل جاساں۔ ہاں جی، اس طرح حساب ہی صحیح ہو جاسی۔ ہاں جی، مڑ گھر دا ہی تے کرنا ہی ہوندا۔ غنی جیہڑا ہے نا، عبدالرحمان ہوری، اوہ وی مڑ پچھے کلے رہندے نے، انہاں کول تے رہنا ہی ہوندا۔ ہاں جی۔ آئی ہن میں تے اُتے کھڑی ہاں، کر میں سنجرے دی لاواں۔ امی جان تاں بیٹھ گئی ہیگی۔ امی جان چلو رہن دے، میں تیرے حصے دی لا لینا۔ یا تے توں گھر چلی جا، تے توں صائمہ نوں بھیج دیویں۔ میں ہن ادھر جاؤں گا، آلو سارے امی جان پٹیجے کھلے ہن گے، او وی بھیناں بھائیاں نال شیئر کرنے ہن گے۔ میں آ اتنا کرائے گا، مڑ کھالی دا آسان نہ۔ ہاں جی، امی جان، ہن اتھے میں مکی بیجن لگ جاواں تاں فیر آلو سارے ہی پٹی جانے ہن گے تے او رہ جانے ہن گے۔ باقی تربوزاں لئی چلدے آں گے، اودے پھیرا مار تے آندے آں گے، تہانوں بھین بھائی شیئر کردے آں گے۔ مینوں لگدا امی جان پھل وغیرہ نکلے کھلے ہونے ہن گے ہن۔ اتھے میں گئی نہیں آں، میں تینوں کوڑ نہیں مارنا۔ ہاں جی۔ تے بھیناں بھائیاں نوں جیہڑے وی ہن، او سارے شیئر کر تے وکھانے نیں۔ ہاں جی، باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ ساڈے تربوزاں واسطے دعا منگنی نے، کیونکہ کتنے زیادہ تربوز لگے، اتنے زیادہ سانوں حصے دے پیسے ملنے ہن گے۔ 10ویں حصے تے بیجے ہون گے، اللہ کرسی سانوں زیادہ توں زیادہ پیسے اودوں ملن گے، کیونکہ کافی سارا ریٹ لگا تے ماشاءاللہ کافی سارے پیسے اودوں مل جان گے۔ ہر اک دی، ہر بھین بھائی دی دعا منگنی چاہیدی، ہر دی دمی اٹھنی آ تاں ہر بھین بھائی دی دعا منگنی آ۔ رب دی ذات پاک آ، جنہاں تے اولاد نہیں، انہاں نوں رب سوہنیا اولاد دے۔ ہاں جی۔ سکون نہیں، رب سوہنیا انہاں نوں سکون دے۔ بالکل۔ جنہاں نوں پریشانیاں، رب دی ذات پاک آ، انہاں دی پریشانیاں ہٹا۔ ہاں جی، باقی جے نا بندہ نوکری وغیرہ کرے تاں اودوں مہینے دی تنخواہ ملدی ہیگی، تے اتھے بندہ زمیندار کوئی کرے کسے دے نال، مطلب کہ حصے تے بیجے، اودوں مطلب کہ چاؤں پنجاں مہیناں بعد ہی پیسے ملدے ہن۔ کس ٹائم فصل پکدی ہیگی، اس ٹائم ہی اودوں پیسے ملدے ہن گے۔ ہاں جی، اس طرح گھر دا امی جان سرکٹ نہیں چلدا ہیگا۔ ہاں جی، او نوکری سجی ہووے نا مہینے دی، تے اس نال ماشاءاللہ کافی سرکٹ چل جاندا ہیگا گھر دا۔ او مہینے بعد پیسے ملدے رہندے نے، ایدوں امی جان سال نوں ملنے ہوندے ہن گے۔ اوندا اتنا زیادہ مطلب کہ فائدہ نہیں ہوندا ہیگا۔ مڑ او جتنے دے 6 مہینے بعد فصل چویا یا 3 مہینے بعد چویا، ہاں جی۔ اُنے دے بندہ قرضہ چا کے آودا گھر دا خرچہ کردا۔ ہاں جی۔ چا کے جیہڑا اودوں تھیوے نا، اودے بندہ دے چھڑیندا، اوندا فائدہ تے بندا نہیں کچھ وی۔ تے چلو بن جاندے ہن، پر اللہ سوہنا ہر نوں دیوے۔ رب دی ذات پاک دا شکر ہے، رب سوہنا ہر نوں دیوے۔ کرنے آں تے کھانے آں، رب دی ذات پاک ہتھ پران دتے، رب کرن نوں ہی دتے۔ بالکل امی جان۔ محنت کریوے تے بھکھ ہئی کائنی، رب دی ذات پاک محنت ہی واسطے ہتھ بنائے نے۔ ہاں جی۔ اللہ سوہنا ہر اک نوں سکون دیوے تے رب دی ذات پاک دیوے تے اللہ دا شکر ہے، رب سوہنا ہر تے شکر۔ ہاں جی، اسی تے تہاڈے بھیناں بھائیاں واسطے دعا ہی کر سکدے ہاں کہ باقی تسی بھین بھائی ساڈے چینل سبسکرائب کرو، اگے زیادہ زیادہ شیئر کرو۔ ہاں جی۔ ماشاءاللہ آلو چیک کرو کتنے بڑے بڑے ہن گے۔ ماشاءاللہ 1-1 کلو دے اک اک آلو ہیگا۔ اور لیبر نے سارے توڑے بھر تے اتھے رکھ دتے ہن گے، باقی ایہہ توڑے چک تے دوسریاں توڑیاں دے وچ ڈال دیون گے تے سارے توڑے بھر لین گے۔ باقی اتھے مشین ہی چلدی پئی ہیگی، او وی چل تے تہاڈے بھین بھائی نال شیئر کردا آ گیا۔ ماشاءاللہ کافی سارے لیبر نے توڑے بھر تے اتھے رکھ دتے ہن گے۔ اور مشین چیک کرو، بالکل ہی آہستہ آہستہ بھائی چلاندا پیا ہیگا، کیونکہ آلو بڑے بڑے ہن گے، ٹکی جاسن، تاں دی وجہ توں بھائی جان آہستہ آہستہ ہی چلا رہیا ہیگا۔ باقی جیہڑے پچھلی وار تہاڈے بھین بھائی نال شیئر کیتے آن گے آلو، او تاں بالکل ہی چھوٹے چھوٹے آن گے، لیکن ایہہ جے نا بڑے آلو آن گے۔ اور تربوزاں والے واڑے چ میں پہنچ آں، لیکن سارے ہی واڑے دا ستیاناس ہویا پیا ہیگا۔ کسی نے سارے ہی پودے پاٹ دتے ہن گے۔ گوبھی دے ماشاءاللہ کنے پیارے پودے اگے کھلے آن گے، سارے ہی کسی نے پاٹ دتے ہن گے۔ ماشاءاللہ گوبھی نے تاں پھل ہی چک لئے آن گے، سارے پودے پٹے پئے ہن گے۔ کافی سارا نقصان ہویا پیا ہیگا۔ پتہ نہیں ہن مالک جی کی کہندا ہیگا، پتہ نہیں ساڈے کول زمین ہی چھین لیندا کہ کی کردا ہیگا، کیونکہ کافی سارا اس تے خرچہ ہو گیا، ساری سبزی بیجی آئے گی، کافی سارا مالک جی دا خرچہ ہو گیا۔ باقی ہن پتہ نہیں کی بندا ہیگا، اللہ تعالیٰ ہی بہتر جاندا ہیگا۔ باقی وقت تاں کافی سارا اس تے ہویا پیا ہیگا، ہن پتہ نہیں مالک جی ساڈے نال کی کردا ہیگا۔ سارے پودے وغیرہ پٹے پئے ہن گے، مینوں لگدا 2-4 دن ہو گئے نے انہاں پودیاں نوں پٹیاں نوں، کیونکہ سکے پئے ہن گے سارے۔ پتہ نہیں چھوٹیاں بچیاں نے پٹے ہن گے کہ یا بڑیاں نے پٹے ہن گے، تے کوئی گھاہ بوٹ وچوں پٹن آیا گیا تے انہاں نے سارے پودے پاٹ دتے ہن گے۔ پتہ نہیں نال ہی نہیں لے گئے نے، اتھے سٹ تے گئے ہن گے۔ پتہ نہیں کوئی ہوسی کوئی دشمن ساڈا کیہڑا بھئی کہندا ہوسی بھئی ایہہ اتھے تربوز نہ بیجن۔ ایہو ہی ہونا ہیگا بھئی او سمجھدے ہوسن بھئی اسی انہاں دے مالک جی کول زمین ٹھیکے تے کہ حصے تے لا لیندے آں گے تے اسی بیج لیندے آں گے۔ ایہو ہی کوئی رولا ہونا ہیگا، تاں دی وجہ توں کسے نے اتھوں جے نا پٹے ہن گے۔ ایہہ بے غیرتی کسے نے کیتی ہیگی، باقی کسے نے اچھا نہیں کیتا ہیگا۔ باقی اللہ تعالیٰ ہی ساڈا ہیگا، اللہ تعالیٰ ہی سانوں ایہہ زمین دا حصہ سانوں ملے گا۔ کتنی کہ اساں اس تے محنت کیتی ہیگی، بالکل سانوں ضرور انشاءاللہ اس محنت دا پھل ملے گا۔ بھاویں جو کچھ لوگ کر لون، سارے پودے بھاویں پٹ لون، سانوں ملنا اوہی ہے جیہڑا اللہ تعالیٰ سانوں دینا ہیگا۔ باقی مالک جی نوں اسی سمجھاواں گے بھئی اسی تاں شادی تے چلے گئے سی، سانوں پتہ ہی نہیں گیا، اساں ایدے پھیرا ہی نہیں ماریا ہیگا تے پچھوں کسے نے سارے پودے اکھاڑ دتے ہن گے۔ باقی دوسرے ماشاءاللہ ولاں وغیرہ تاں کافی پیاریاں اگیاں کھلیاں ہن گے تربوزاں دے، لیکن اجن پھل نہیں چکے ہن گے۔ کپاس ہی ماشاءاللہ کافی اچھی ساری اگی کھلی ہیگی، او وی تہاڈے بھین بھائی نال شیئر کردا ہاں۔ ماشاءاللہ کافی سارے پودے کپاس دے اگے کھلے ہن گے۔ اور ایتھے دوسریاں سبزیاں کھلیاں ہن گیاں۔ گوبھی دے سارے پودے جے نا کسے نے اکھاڑ دتے ہن گے، باقی اوتھے دوسرے پودے سارے پٹے پئے ہن گے۔ شاپر ہی انہاں نے پاڑ دتے ہن گے سارے۔ ماشاءاللہ تے تربوزاں نے پھل چک لئے ہن گے، چھوٹے چھوٹے پھل چکی کھلے ہن گے تے اور ایدھرلی سائیڈ تے وتاواں نے پھل چک لئے ہن گے، بالکل چھوٹے چھوٹے پھل چکی کھلے ہن گے۔ تے باقی وتاواں دے پودے کھلے ہن گے تے گوبھی اور نال دوسریاں ہی کوئی سبزیاں دے پودے کسے نے پاڑ دتے ہن گے۔ تے باقی گھر چل تے ابو جان نوں میں کہندا کہ مالک جی نوں کہوے بھئی آپاں دے سارے ہی پودے کسے نے پاڑ دتے ہن گے۔ تے صرف وصلاں دا ہی کن کھلا گیا تے اور کچھ مرچاں وغیرہ دے پودے کھلے ہن گے۔ ماشاءاللہ وصلاں دا ہی کن بڑا پیارا اگیا کھلا ہیگا۔ اور امی جان ہن گنی دودھ پلا رہی ہیگی۔ ہاں جی، میں مکئی ول گئی ہوئی آہی تے انہاں صائم آکھیا، امی تیرے کول مکئی نہیں لگدی ہے تے توں گھر آ جا تے میں تیرے حصے دی مکئی لا لینی ہے۔ ہاں جی۔ ہن گنی نوں میں دودھ پیوا لیا تے ہن سوا کے تے جیہڑا کم رہندا کرن والا میں اوہ کر۔ ہاں جی، سمدا تاں جاندا ہیگا۔ میں تاں نساں گیا، بلکہ جن جاگدا ہیگا۔ کچی نیندر چ نا۔ ہاں جی۔ ستا نہیں، ساں گیا تے مڑ میں کم کرساں، مڑ نہیں تے باہر پکی تے نکل جاندا۔ ہاں جی، تے امی جان ساریاں سبزیاں آپاں دے پٹیاں پیاں گیاں، کیہڑیاں حصے تے بیجیاں ہوئیاں ہن گیاں۔ پتہ نہیں امی جان، میں تاں ولاگ بناون گیا تے توں ساریاں گوبھی دے پودے پٹے پئے ہن تے ہور ہی کافی سارے پودے پٹے پئے ہن گے سبزیاں دے۔ ابو آندا تے میں اونوں آہنی آں بھئی شان علی گیا تے ساری اپنی سبزی جیہڑی اوتھے اوہ ساری پٹی پئی ہے۔ ہاں جی، آپاں تاں امی جان شادی تے چلے گئے سے تے 2-4 دن آپاں تے اودھر پھیرا ہی نہیں ماریا ہیگا۔ تے ابو جان پتہ نہیں گیا کہ نہیں، اوہ سارے پودے پٹے پئے ہن گے۔ مینوں نہیں دسیا تے میں اوہدے کول پچھیا وی نہیں، خیر اوندا ٹائم لگا ہی جاون دا اک نہیں۔ ہاں جی۔ تے ہن میں اونوں دسنی آ تے مڑ اوہ پچھ لیسی مالک نال، جیہڑی جیویں دی گل کرنی اسی کرسی۔ ہاں جی، پتہ نہیں ہن کی بندا ہیگا، زمین ہی پتہ نہیں مالک جی آپاں کول چھیندا کہ کی کردا۔ اگلے آکھنا سی جی رکھوالی واسطے تہانوں بنا دتا، ہاں جی۔ خیال کیوں نہیں کیتا؟ مڑ ہن تیرے ابو نوں دسنی ہے، اوہ وی اوسے ہی گل کرنی اوہدے نال جیہڑی وی کیتی اس۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے پھر۔ ہاں جی، تے اور تمام بہن بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بہناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل سبسکرائب کر لون، بہت مہربانی ہووے گی۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔